مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی، مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی، آقا دا جانشینے آقا دا جانشینے تسلیم کرنا پوسے، مدنی دے بعد راہبر صدیق مننا پوسے، آقا دا جانشینے آقا دا جانشینے تسلیم کرنا پوسے، مدنی دے بعد راہبر صدیق مننا پوسے، صدیق دی صداقت نو جاندا جہانے، صدیق دی صداقت نو جاندا جہانے، منیا نبی نو پہلے ہی آ کے اسے جوانے، منیا نبی نو پہلے آ کے اسے جوانے، واری نبی تو ہر شے واری نبی تو ہر شے اقرار کرنا پوسے، مدنی دے بعد راہبر صدیق مننا پوسے، آقا دا جانشینے تسلیم کرنا پوسے، مدنی دے بعد راہبر صدیق مننا پوسے، ترے میل جیندے موڈھے حضرت کیتی سواری، ناگاں دی زہر سہ کے عاشق نبازی ہاری، ترے میل جیندے موڈھے حضرت کیتی سواری، ناگاں دی زہر سہ کے عاشق نبازی ہاری، اوے دشمن صدیق دینو دشمن صدیق دینو ٹوٹ ٹوٹ کے مرنا پوسے، مدنی دے بعد راہبر صدیق مننا پوسے، آقا دا جانشینے آقا دا جانشینے تسلیم کرنا پوسے، مدنی دے بعد راہبر صدیق مننا پوسے، جیوے رلے ستے ہن خالق اویں اٹھے سی، محبوب تے ہتھو جو کوثر کھڑا وڈے سی، جیوے رلے ستے ہن خالق اویں اٹھے سی، محبوب دے ہتھو جو کوثر کھڑا وڈے سی، او محشر دے نہیں اس تو محشر دے نہیں اس تو کوثر بھی منگنا پوسے، مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی، مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی،
آقا دا جانشین آقا دا جانشین تسلیم کرنا پوسے مدنی دے بعد راہبر صدیق مننا پوسے مدنی دے بعد راہبر صدیق مننا پوسے